جھیاں کوئی یار وکھا مینوں سبحان اللہ رچی کیا کو سبحان اللہ سونے یار صدیق جھیاں کوئی یار وکھا مینوں سونے یار صدیق جھیاں کوئی یار وکھا مینوں سونے یار صدیق جھیاں کوئی یار وکھا مینوں محبوب محمد دا تابعدار وکھا مینوں آپ سبحان اللہ سونے یار صدیق جھیاں کوئی یار وکھا مینوں سونے یار صدیق جھیاں کوئی یار وکھا مینوں ہم راز نبوت دا پیکاری ہے شرافت دا ہم راز نبوت دا پیکاری ہے شرافت دا ایدے بارے گا ہور کوئی حمدار وکھا مینوں سنے یار صدیق جھیاں آپ یا سبحان اللہ یار صدیق جھیاں کوئی یار وکھا مینوں سنے یار صدیق جھیاں رب پاک صدیق دے حق وچ ہے آپ یا سبحان اللہ رب پاک صدیق دے حق وچ کائنات صدیق دے حق وچ کائنات صدیق دے حق وچ خود منیا علی سونے خود منیا علی سونے انکار وکھا مینوں سنے یار صدیق جھیاں کوئی یار وکھا مینوں سبحان اللہ سنے یار صدیق جھیاں کوئی یار وکھا مینوں حضرت صدیق اکبر کو مارا گئے لو لوہان گھر کھر گئے اما کھیر پیش کرے دیئے کھیر پیچا زخمے کو ٹکور آوے سی اما نہیں کھاونا نہیں پیونا توجہ کرے سمندرے دے نوجوانوں بزرگوں میں کیا لکھے حضرت صدیق اکبر دے میں کھاونا پیونا کوئی نہیں جب تک محمد دا دیدار نہ کرے